فرمیسی جبریل جی میرا بے نیازا اللہ رب العالمین فرمیسی اعلان کر لے حضرت جبریل امین اعلان کرے سن شہر میں کلم چاہ کے لکھے تواری توجہ ہوئے دا میں تب سناوا سبحان اللہ شہر نے کلم چاہ کے یوں کو جا دے ہوسی معاشر دا میدانے ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے قرآن والے اچ شان والے ہوسی معاشر دا میدانے ہوسی معاشر دا میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچ شان والے وہ نظر آسن وچ خزینے وہ نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے وہ نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچ شان والے ایمان والے اچ شان والے او حضور دے غلاموں میرا پاک رب العالمین فرمیسی حافظ قرآن دا آوے 10 جنت وچ لے جاوے کتنے لے جاوے 10 سرائکی دے براغہ دہا اللہ پاک فرمیسی قرآن دا حافظ آوے ون جائے جائے تیری خدمت کیتی ہے دنیا دے ہوتے جائے جائے تیرا دیکھ آبھال کیتا ہے 10-15 انہوں چکھین کے جنت دے داخل دیوان شہر نے کلم جا کے لکھے آدے حافظ قرآن دایاوے 10 جنت وچ لے جاوے انہوں حق ہے حاصل دینوں اے مرضی بخشاوے انہوں حق ہے حاصل مرضی جنوں اے بھی بخشاوے ماں باپ بلائے جاسے ماں باپ بلائے جاسے ماں باپ بلائے جاسے اٹھے ساج پوائے جاسے پہچان والے اچ شان والے پہچان والے اچ شان والے حمد و صلاۃ بعد میرے پیارے دوستوں بزرگوں اللہ رب العالمین دی بارگاہ دعا ہے رب العالمین میں کو منبر رسول دے ہوتے بہ کے حق سچ آکھن دی دعا کو سمجھن دی دعا کو تے نیک کو تے عمل کرن دی توفیق عطا فرماوے حضرت محترم تمہارے سامنے اللہ رب العالمین دی لڑے تے اے کتاب دے وچوں ایک آیت کریمہ پڑھن دا شرف حاصل کیتا اللہ رب العالمین میں کو دا صحیح معنی کرن دی دعا کو نہ صحیح معنی سمجھن دی توفیق عطا فرماوے حضرت محترم میں اتنا ٹائم کوئی نہ گھنسا کیونکہ استاد صاحبی رسے دے اندر ہو سے جی میں ہو حاصل میں اپنا ٹائم اگاہ کو دے دیسا میرے آقا دے غلاموں بس میں ناگہ سٹاف تقریر شروع کرنی ہے دوسرا بھی ناگہ سٹاف سبحان اللہ کرنی ہے کیونکہ ٹائم اتنا کوئی نہیں اس واسطے میں کہ محفل میلادی تھی گیا حضور دی شان ہی پڑھی گئی لیکن بچہ دی دستار فضیلت ہے میں اس واسطے میں کہ میں انہاں کو قرآن پاک شان اسلام چاہ دوسرا بولو سبحان اللہ میں اپنی حاضری پیش کرا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ اللہ اللہ امام الانبیاء رسالت غلاموں میری ملت نوجوانوں توجہ فرماؤ قیامت جوار ہونی ہے نفسا نفسی دا عالم ہونا ہے میرے آقا دے غلاموں سنو رب دا قرآن کرو ایمان تازہ اللہ رب العالمین دا قرآن فرمے دے یوم یفر المرء من اخیہ و امی و ابی سارے نہ بولو جنہیں وہ قرآن پاک چنگا لگا ہوئے ہاتھ بلند کر کے بولو حضور دے غلاموں
سی قیامت دیوار ہو سی نفسا نفسی دا عالم ہو سی محشر میدان لگا ہو سی حضور دے غلاموں اے او جوار ہو سی جدے اندر پیو پتر کو دے کے وڈا لکدا ہو سی پتر پیو کو دے کے وڈا لکدا ہو سی اے او جوار ہو سی ماں تھی کو دے کے وڈی لکدی ہو سی تھی ماں کو دے کے وڈی لکدی ہو سی یار یار کو دے کے وڈی لکدی ہو سی میرے آقا دے غلاموں اس واسطے میں اے دنیا دے یاد دنیا تک رہے ویسے سونے نبی دے نال وفا کر دنیا وچ بھی کامیابی عطا تھی سی قبر وچ بھی کامیابی عطا سی حشر وچ بھی کامیابی عطا تھی سبحان اللہ او حضور دے غلاموں میرا پاک رب العالمین اعلان فرمائے سی جبریل جی میرا بے نیاز اللہ رب العالمین فرمائے سی جبریل میں شر میدان دا چکر لاوے میرا مولا میں شر میدان دے اندر میں کیا کرن بنیا میرا پاک رب العالمین فرمائے سی جبریل میں شر میدان دے اندر وانے انہاں کو میری بارگاہ دے اندر گھیرنا جنہ دنیا دے ہوتے اپنے بالا کو قرآن پاک دی تعلیم دیتی ہے سبحان اللہ انہاں کو میری بارگاہ دے اندر گھیرنا جنہ دنیا دی تعلیم چھوڑ کے میرے رب دا قرآن پاک پڑھایا ہے اللہ رب العالمین فرمائے سی انہاں کو میری بارگاہ دے اندر گھیرنا حضرت محترم حضرت جبریل امین ویسر محشر میدان دے اندر اعلان کرے سن لوگوں او کیڑے انسان جڑے دنیا تے رہ کے اپنے بالا کو قرآن پاک دا حافظ بنایا ہے اپنے بالا کو قرآن پاک دا درس دیتا ہے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر بیشی ویرا حضور دے غلاموں ذرا توجہ فرماؤ میرا پاک رب العالمین حضرت جبریل امین کو فرمائے سی جبریل جی میرا بے نیازا وانو حافظ قرآن دے اما ابا کو میری بارگاہ دے اندر گھیرنا حضرت جبریل امین ویسا محشر میدان دے اندر حافظ قرآن دے اپنے کو گھر کھیا ویسا حافظ قرآن دے اما کو گھر کھیا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر حاضر کر دے سر میرا پاک رب العالمین فرمائے سی جبریل جی میرا بے نیازا اللہ رب العالمین فرمائے جبریل اور جنت دے اندر واج میرا مولا کیا کر رہا اللہ رب العالمین فرمائے سی جبریل جنت دے اندر واج نورانی تاج چاہ ایک حافظ قرآن دے ابے دے سجا چاہ ایک حافظ قرآن دے اما دے سار دے سجا چاہ سبحان اللہ اللہ پاک تمہارے بالا کوئی حافظ قرآن والا کچھ بولو سبحان اللہ او حضور دے غلاموں ذرا توجہ فرماؤ حضرت جبریل امین تاج پھر گیا ویسر حضور دے غلاموں او تاج نورا دے موتی دے نال بنا ہویا ہو سی علماء کرام فرمے دے او تاج دے ہوتے جرا ایک موتی لگیا ہویا ہو سی دارا تاج نہ لگیا ہویا ہو سی اگر او دا ایک موتی دنیا دی روشنی دے کار گھنو دنیا دے تے گھیلا ہو سورج دی روشنی گھٹ ویسی او روشن دے او دی روشنی بڑھ ویسی میرے آقا علیہ السلام دے غلاموں اللہ رب العالمین فرمائے سی جبریل جی میرا بے نیازا اللہ رب العالمین فرمائے سی وال اور حافظ قرآن کو میری بارگاہ دے اندر گھیرنا میرا پاک رب العالمین فرمائے سی جبریل حافظ قرآن دے اما ابا کو شان دا مل گئے تو ہون حافظ قرآن کو میری بارگاہ میں رکھنا تا حضرت جبریل امین ویسن حافظ قرآن کو اللہ تعالیٰ دی بارگاہ میں رکھن کے آویسن میرا پاک رب العالمین فرمیسی حافظ قرآن ون جنت اندر الحمد کو شروع کر والناس مقام تیرا مقام ہے والناس مقسی اوہ تیرا مقام ہے او تیرا شان ہے حضرت محترم جنہ ویلے اللہ رب العالمین حافظ قرآن کو فرمیسی نا حافظ قرآن دے اکھا میں چواسوں آوے سن حافظ قرآن رو پوسی میرا بے نیازا آج میں جنت دے وچ نہیں وینا اللہ تعالیٰ فرمیسی
اے میرا حافظ قرآن اے میرا قاری قرآن لوگ جنت وچ ونجن واسطے سکھدے کھڑے تے کو ایویں جنت مل گئی ہے تو ول بھی نہیں دیندا توجہ کیا ہے حافظ قرآن رو کے آسی ہاتھ بندھ کے آسی میرا بے نیازا ضرور میں حافظ قرآن ہاں میرے کو مقام مل گئے لیکن میرا بے نیازا دنیا دے اتے میرے کپڑے کہنا ہم جائیں میرے کو کپڑے کھین کے لیے انہاں کو اتنا چھوڑ کے بننا دنیا دے رہ گیا ہم میرا بے نیازا میری غربت کو نہ ڈٹھانے میرا پریشانہ نہ ڈٹھانے میرے پھٹے پرانے کپڑے نہ ڈٹھے آنے انہوں نے میرے کو کپڑے گھن کے دیتے آنے میرے کو ججا گھن کے دیتے آنے حضرات محترم حافظ قرآن فرمیسی میرا بے نیازا جائے جائے دنیا دے ہوتے میری خدمت کیتی ہے میری پرورش کیتی ہے جب تک اور رہے تک میں جنت نعرہ رسالت نعرہ رکھے بیٹھے ہوئے محبت نال بولو سبحان اللہ عرض پیا کرے نا ہم حضرات محترم حافظ قرآن عرض کرے سی میرا بے نیازا دنیا تے میں حامی میرے پھٹے پرانے کپڑے نہ ڈٹھانے تا میں غریب حامی میری غربت کو نہ ڈٹھانے میرے کو کپڑے گھن کے دیتے ہانے میری جتی گھن کے دیتی ہانے میری بہو اچھی خدمت کیتی ہانے میرا بے نیازا میں ہوں بولے تک جنت میں کہنا ویسا جب تک انہوں کو کہنا گھن کے ویسا تو میرا پاک رب العالمین فرمیسی وان حافظ قرآن یہ پورے محشر میدان دے اندر اوہ تا میرے آقا دے غلاموں محشر میدان دے اندر کئی حفاظ کرام حسین تو میرے آقا دے غلاموں میرا پاک رب العالمین فرمیسی وان حافظ قرآن وان جائے جائے تیری خدمت کیتی ہے جائے جائے دنیا دے اندر تیری پرورش کیتی ہے وان انہاں دے وچ ڈہا بندہ کھن کے جنت دے داخل تھی وان سبحان اللہ ہوں نے میرے آقا دے غلاموں اللہ رب العالمین حافظ قرآن کو اے مقام عطا فرمیسی حضور دے غلاموں اے دا حافظ قرآن دا مقام ہے اگر تورا بچہ عالم دین بن گیا وہ دا کا مقام ہو سی تو اس واسطے آتے ہیں چند دیر جن کے میرے آقا دے غلاموں اپنے بچہ کو قرآن پاک پڑھاؤ دنیا وچ بھی کامیابی حاصل تھی سی قبر وچ بھی کامیابی حاصل تھی سی حشر وچ بھی کامیابی حاصل تھی سی تو میرے آقا دے غلاموں جنہ کو میں پڑھیا تو سا سنیا اللہ رب العالمین اس سے ہوتے عمل کرنے دی توفیق عطا فرماوے اللہ رب العالمین تو سا سارے دے بالا کو قرآن پاک دا حافظ بناوے وما علینا الا البلاغ المبین